جاتی چلو حضرت صاحب حضرت صاحب شادی کرا لو ایسا سدیے مولوی صاحب مولوی صاحب اسی آپ ہی گئے آپ یار گانا لا دے تیری ایک دا سرانا ہوے تے موسم دی والا اچھا شرماؤ دیا سمجھو گل بار کوئی بہتا وڈا ہے شرارتی سارا صاحب ایک جفی پا لو تھی جان چھٹ جائے گی جفی پا لگے سڈے تو دور رہے ہو چلو لاگے لگ جا کچھ نہیں ہوں نکڑی گولی جفی پا صاحب ایک جفی پال پھر جانا جفی کی پاؤنی اپنے بروتا لالا کلوتا السلام علیکم سارے مولوی نے کام کرنا چلو حضرت صاحب پھر میلے تے جا کے تو مولوی اینو آ مینوں پتہ تو پہلے انج دی کردی ہو آشو آشو کسنے کسوں دے نے بندیاں دا یار تاڑی مار کے پھوک بھی مار دے رہن اونے بند کر بند کرو شریکو ساڑو نا انہاں نو ساری اللہ دی قسم شرارتی دی ادھر شرارت ساری ایندی نالے تیرا بھی سور دا پیا ہن او شرارت ساری ایندی مولوی گانی والا نہ کڈی بچا جفی پا پا صاحب حضرت صاحب ہوں جفی پاوے تو پھر سواد غلط گل ہے اچھا جفی لی من گیا ایک منٹ ادھر ادھر تھوڑا مل مولوی دونوں تھی اتنے ویکنا پبلی تو سائڈ تو تھوڑا نال ہو جا ہاں سر نال کرے سر مولوی ادھر ویکھیا تو پرلی میں تو پرلی سائڈ جفی تو ادھر پانی جفی مولوی ارے او تے مول ساری آ گئے لایا تو تے چنگا آئے اے نگاہی آئے مولوی
مولوی صاحب تیری شادی پکی تیری رب نے سن لی تین ادھر مولوی لب تخشی بخشے تر تخشی تخشی بخشائی ہو گئی بخشی بخشائی حضرت صاحب